نظم ہے۔ جی۔ جناب دی نذر۔ ہجر تیرے دے وچ سانول نہ دل بیمار ہو جاوے۔ ہجر تیرے دے وچ سانول نہ دل بیمار ہو جاوے۔ وڈی کوشش کریندا ہاں تیرا دیدار ہو جاوے۔ وڈی کوشش کریندا ہاں تیرا دیدار ہو جاوے۔ تیرے میں ہک اشارے تے ایہہ جند قربان کر چھوڑاں۔ لٹا کے زندگی اپنی پورا فرمان کر چھوڑاں۔ میرے جذبات دا ساغر تیرے قدماں نوں دھوندا رہے۔ تیری بلیاں چوں الفت دا کدی اقرار ہو جاوے۔ وڈی کوشش کریندا ہاں تیرا دیدار ہو جاوے۔ میں اپنے دل دی نگری وچ تیرا ہک گھر بنایا ہے۔ اساں سلطان ہو کے وی تیری رعیت سدایا ہے۔ تساں میری نحیفی دے کیویں سانگے مکا چھوڑن۔ ایہو دکھ خون پیندا ہے، کدی نروار ہو جاوے۔ واہ۔ وڈی کوشش کریندا ہاں تیرا دیدار ہو جاوے۔ بچا لے اے دلبرا میکوں، ودا در در دھکیندا ہاں۔ کدی محسوس نہ کیتا، تیرا نوکر سدیندا ہاں۔ میں پیاسا ہاں محبت دا، تیری قربت میسر نہیں۔ کدی موقع زیارت دا میری سرکار ہو جاوے۔ واہ۔ وڈی کوشش کریندا ہاں تیرا دیدار ہو جاوے۔ میرے وانگوں غریبی دی تساں جاگیر ویکھی نہیں۔ میرے سڑدے مقدر دی تساں تصویر ویکھی نہیں۔ بڑا عمران دل آہی جو ہن اظہار کر چھوڑاں۔ او میں ڈردا ہاں غریبی توں متاں انکار ہو جاوے۔ واہ جی واہ۔ وڈی کوشش کریندا ہاں تیرا دیدار ہو جاوے۔ بڑی کوشش کریندا ہاں تیرا دیدار ہو جاوے۔